آرڈر دے دیندے نے او صبر کرنے والوں، اللہ پاک دا شکر کرنے والوں، پریشانی اندر کلے رب نو یاد کرنے والوں، پریشانی اندر اللہ پاک دا شکریہ ادا کرنے والوں، سنو انعام کی ملے گا۔ اللہ پاک فرشتیاں نو آرڈر کر دیندے نے، اللہ پاک فرشتیاں نو فرما دیندے نے ابنو لعبدی ابنو لعبدی بیتا فی الجنہ، سارے کہہ لو اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک دے محبوب علیہ السلام نے فرمایا، اللہ پاک دی طرف آرڈر آ جانا ہے کہ ابنو لعبدی بیتا فی الجنہ۔ اللہ پاک نے فرمایا میرے بندے دا گھر، میرے بندے دی کوٹھی، میرے بندے دا بنگلہ جنت دے اندر تیار کر دو، اور نال ہی اللہ پاک نے آرڈر فرما دیتا سموہ بیت الحمد، اے دے دروازے تے گیٹ تے لکھ دینا کہ اللہ پاک دیاں تعریفاں کرنے والے دا گھر ہے، اللہ پاک دے شکر کرنے والے دا گھر ہے۔ اللہ اللہ اللہ، اس واسطے دعوت فکر دینا چاہنا کہ کر شکر خدا دا ہر ویلے، لڑائیاں وچ کی رکھے آئے، کر شکر خدا دا ہر ویلے۔ جے تینوں رب نے تھوڑی دیتی ہے تو وہ دے تے شکر کر لا، اے اگلے نہ لڑدا پھردا ہے، جے ریا میرا ککھ نہیں نہ تے رہن میں اے دا بھی ککھ نہیں دینا، ایویں اگلے نہ لڑدا پھردا ہے، یا اللہ یا گڈی دے دے یا پھر دے تھلے دے دے تاکہ اے دا بھی بیڑا غرق ہوئے۔ او بھائی اللہ دا شکر کر، جس حال اندر تینوں رب نے رکھے آئے، ایویں لڑائیاں نہ کریا کر، ایویں پریشانیاں نہ لیا کر، اللہ پاک دے عذاب آ جان گے، اللہ پاک دی کوئی مصیبت اندر آ جائیں گا، اللہ پاک دی پکڑ دے اندر آ جائیں گا۔ کر شکر خدا دا ہر ویلے، لڑائیاں وچ کی رکھے آئے، او سدا رہنے نہیں دنیا دے میلے، او سدا رہنے نہیں دنیا دے میلے، لڑائیاں وچ کی رکھے آئے۔ حضرات ایک اور جملہ بڑے پیار والا، ذکر خدا دا بڑا انمول، ذکر خدا دا بڑا انمول، ہر ویلے شکر دے کلمے بولے، ہر ویلے حمد دے کلمے بولے، او کام آوے گا اوکھے سوکھے ویلے، لڑائیاں وچ کی رکھے آ، کر شکر خدا دا ہر ویلے، لڑائیاں وچ کی رکھے آ، کل بنا لے پاویں محل بنا لے، کل بنا لے پاویں محل بنا لے، سجے کھبے لکھاں باڈی گارڈ رکھا لے، لکھاں باڈی گارڈ سجے کھبے رکھوالے، وچ قبر دے جانا اکیلے، لڑائیاں وچ کی رکھے آ، کر شکر خدا دا